ماہی مدینے والا دکھیاں دا آسرائے دکھیاں دا آسرا میرا مدینے دا لجپال ماہی مدینے والا دکھیاں دا آسرائے کیونکہ محبوب کبریا ہے ماہی مدینے والا محبوب کبریا ہے ماہی مدینے والا اور لکھاں حسین آئے پر لکھاں سونے آئے پر جڈا سونا میرا نبی ادا سونا کوئی ہے ہی کوئی نہیں شاعر نے وہی لکھا لکھاں حسین آئے پر کدے نہیں ویندے راشد بھائی جنہاں نے ویکھیا ہے ماہی مدینے والا جنہاں نے ویکھیا ہے ماہی مدینے والا دکھیاں دا آسرا ہے ماہی مدینے والا تے غیراں دے در تے خاکی غیراں دے در تے خاکی کا دے نہیں میں جاواں غیراں دے در تے خاکی کا دے نہیں میں جاواں کیوں منو بے بہا دیندا ہے ماہی مدینے والا منو بے بہا دیندا ہے ماہی مدینے والا رل کے پڑھ لو دکھیاں دا آسرا ہے ماہی پتہ لگے کہ نبی دا ملاد پہ ہو رہا ہے ملک برادران نے ملک رفیق صاحب نے میرے راشد بھائی نے حج صاحب نے ملاد سجایا کہ رل کے ہوں یہ میرا مصرع پڑھو باہر بھی باز جاوے کہ پتہ لگے ساری مسجد سے ملاد ہوندا پیا سبحان اللہ دکھیاں دا آسرا مدینے والا اللہ رب العزت حمد و ثنا تاجدار کبریا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام ہدیہ محبت پیش کرن تو بعد میرے معزز محترم محتشم دوستان گرامی بزرگوں ساتھیوں نوجوانوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج دی ایک خوبصورت بزم میرے برادران ملک برادران بالخصوص حاجی ملک رفیق صاحب مینوں زیارت بھی کرا دے جاؤ رفیق صاحب کہڑے وے میں زیارت بھی کر لواں چلو چہرے نال اچھا اور ملک سلیم صاحب جڑے ہے وہ حاضری لوا دے جان ملک سلیم صاحب بھی بیٹھے نے کہ چلے گئے وہ بھی لنگر تے نے چلو آپ آنے لنگر تے نہیں لنگر بھی تک بھی خیال کرنا ہے نا کسی نے تے ملک سردار صاحب اچھا ملک سردار صاحب پتر
ਮੇਲਾ ਨਹੀਂ ਹੈ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਬੰਦਾ ਆ ਕੇ ਤੇ ਮਜ਼ਾਕ ਕਰੇ। ਜਿਹੜੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਮਿਲਾਦ 'ਚ ਆ ਕੇ ਮਜ਼ਾਕ ਕਰਦੇ ਨਾ, ਯਕੀਨ ਕਰੋ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਨਸਲਾਂ ਤਬਾਹ ਹੋ ਜਾਂਦੀਆਂ। ਬੱਚੇ ਤਾਂ ਕਈ ਬੱਚੇ ਸ਼ੁਗਲ ਮੇਲਾ ਦੇ ਨਾਲ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਨਸਲਾਂ ਤਬਾਹ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਦਾ ਮਜ਼ਾਕ ਕਰਦਾ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ اس لیے اس چیز کا خیال رکھا کرو اللہ دے گھر چاہ کے انہاں نہیں یہ کام نہیں کریدا۔ بچہ اگر کوئی کرے تو انہوں پیار نال سمجھا دیتا کرو پتر نا میلہ نہیں محمد دے میلاد چ بیٹھے۔ اور حاجی عاشق صاحب ماشاءاللہ اللہ سلامت رکھے، اور حاجی ملک راشد صاحب اللہ تعالیٰ سلامت رکھے، حاجی ملک ذوالفقار صدیقی صاحب بلکہ صدیقی صاحب بھی سانو نہیں بھولتے، تھانوں پتہ ہے صدیقی صاحب دے راشد بات تو سانو ایں یاد نے جویں بیان یاد ہے۔ ہاں راشد صاحب سے صدیقی صاحب اللہ سلامت رکھے، اور ملک حاجی مجید صاحب تشریف فرمان، مجید صاحب عاشق صاحب سے مجید صاحب، اور اس مسجد امام حضا حضور قبلہ قاری علامہ قاری مشتاق صاحب زیدہ مجدہ جنہ دی تسی زیارت بھی کر رہے ہو۔ اور میں نا ایک گل بڑی حیران ہونا اپنے ملک پاکستان دے وچ بندے آدھے جی سانو پیر او لبے جڑا چنگا چنگا تکڑا ہوئے، شریعت دا پابند ہوئے، دین دی گل بھی کرے تے ساریاں شرطاں بھی پوریاں ہون، نمازاں بھی پڑھدا ہوئے، بندے لبدے نے پیر جا لبدا نہیں۔ کیوں جی کر بندے لبدے نے پر اے جا پیر گھٹ ود لبدا ہے، لبدا نہیں ایویں کیتا نہیں لبدا، نہیں تا 100 چوں 95 ہی آندے نے پتر جدوں تو پڑھنا ہے اسی ادوں کدھر ہور نیتی ہوندی ہے، اے جی زیادہ لبدے، لیکن جڑے اصل نے اسی انہاں دی منکر نہیں انہاں دے تس جتیاں چکنا، جڑے اصل پیر نے تے اے ساریاں شرطاں نماز دیاں، روزے دیاں، عبادات دیاں ساریاں شرطاں امام مسجد دے وچ پائیاں جاندیاں، لیکن اسی اسے امام نو نہیں مانتے۔ پیر لب لبنا نمازی، پیر لب لبنا حاجی، پیر لب لبنا روزے والا، لیکن ساریاں شرطاں مسجد دے وارث ہوندیاں نے تے اونوں ویکھ کے گلی گلی پری بدل جاندے نے کہ بد کاری صاحب کوئی کام ہی نہ نہیں۔ لہذا مصلی دے امام دی بھی عزت کر، کوئی ہور راضی ہوئے نہ ہوئے مدینے دا تاجدار ہو جائے گا۔ اس لیے امام مسجد قاری صاحب میرے کیونکہ ساڑھے ہم منصب نے ایسی گل کرنی ہے، دوسری سبحان اللہ بولو، میں پہلا مسئلہ پیش فرماؤں۔ اے شاہ گجرہ والے تو پچھلا شہر کاموں کی ایتھے ایک عاشق رسول رہندا سی جن دا نام سی محمد یونس، کیونکہ دین دے وچ نبی پاک دا ذکر ہوئے، نبی پاک دی بات ہوئے تو سارا دین ہی سونا ہے۔ جے نبی پاک دا ذکر کوئی نہیں کہ وہ دین کسے کام دا، وہ دین وہ طریقہ وہ مسلک وہ چلن دا راہ کسے کام دا نہیں۔ تمہید میں ایک لفظ چ بن دیتی ہے، لہذا اس لیے اس تمہید دے اتے میں ساری گفتگو کرنی ہے کہ سونیا جے نبی دا ذکر بجے گا دل وچ تے نبی دی حب بھی پیدا ہو جاوے گی، جدو حب پیدا ہو جاوے گی تیرا دل کرے گا کدی میں جا کے مسجد رب نو سجدہ بھی کر لواں، کیونکہ محمد عربی دا دین ہے نا۔ اے عاشق رسول محمد یونس کاموں کی دا رہن والا نبی پاک دا میلاد منادا حاجی صاحب وہ ہر سال ایک دن 27ویں رات اپنے ربیع الاول دی 27ویں رات بیلی بازار چ جاندا پیا، بازار دے وچ ہنیر آیا، ہنیر نال ایک عارضی گیٹ لگیا ہویا سی کاموں کی شہر چ، او ہنیر نال اڈیا تے اڈ کے اس بیلی دی اس ہڈی تے جا بجیا تے قبلہ قاری صاحب محمد یونس عاشق رسول سن 1999 دی گل ہے، اوتھے تھائیں بہ گیا، بیلیاں سجنا نو پتہ لگیا، چکیا تے چک کے لے کے انہوں ہاسپٹل گئے، ہاسپٹل والے ڈاکٹر نے ایگزامائن کیتا، معائنہ کیتا، ڈاکٹر کہنے لگے کہ بیلیو اے بیلی دا آپریشن کرانگے، تھوڑا جا سیدھا پدرا ہو جائے گا پر دوڑ کدی نہیں سکتا، کوئی سیدھا پر آسرا اللہ دی مہربانی نال کرانگے لیکن یہ کام نہیں کر سکتا۔ حضور دے غلاموں سارے پریشان ہوئے تے سوچی ٹڈوں ٹڈوں سوچن بھی وجیا بھی نبی پاک دے میلاد دا گیٹ ہے، جڑے
انہیں تو تھائی مار دینے بڑا کچھ کردہ سا لے لے ہی نظارہ تے گیٹ ہی ملاد دا وجہ ہے بیلی پریشان ہویا ڈاکٹران نے اپریشن دا ٹائم دیتا باہر سارے رشتہ دار کھڑے نے بیلی کھڑے نے ڈاکٹر تیاری پہ کر دینے اس بیلی نو اپریشن والی منجی تے پا کے سٹریچر تے پا کے اپریشن تھیٹر چ لے گئے ہن اینو کوئی سمجھ نہ آئی پر ایکو ہی گل ہے وجیا نبی دے میلاد دا گیٹ ہے وجیا عید میلاد النبی والا گیٹ ہے تے سونیا انہیں مدینے والا منہ کیتا تے کملی والے تے درود پڑھنا شروع کرتا تے رو کے جڑے ویلے آپریشن تھیٹر دے اندر رو کردا کملی والے میں تیرا غلام ماں زاگ دے نینا والے اج میرے تے مہربانی کر دے سونیا مینوں سارا زمانہ میں نے مرے گا لوکی کہے گا نبی دا میلاد منادا رہیا ہے دس نبی دے میلاد چ ملیا کی ہے اے تے پھٹڑ ہو کے بہ گیا ہے کملی والے اج ڈاکٹراں کول آپریشن نہیں کرانا گئے اج سونے بادشاہ صاحب جڑے ویلے آپریشن تھیٹر سے بیٹھ کے صدیقی صاحب اپنے نبی نو ساتھ مارے آ گئے تے رو کے کیتی سونے میرا صدق بھی صدیق اکبر ورگا نہیں میری شجاعت بھی مولا علی ولی نہیں میرا عشق بھی بلال ورگا نہیں میری چاچی ورگی چور بھی نہیں ہے پر سونے اپنے بچیاں دا سر صدقہ اج آ جا کلی نو بھاگ لا آپریشن تھیٹر سے بیٹھ کے نبی کریم نے آباشا ماریاں نے کہ اپنے سارے دکھ اپنے ساریاں پیڑا اپنے ساریاں دردہ نبی دے سامنے رکھیاں نے کہ لوگ کر دے سناوا کی میں دردہ دی کہانی رسول اللہ پوریاں پھر چھپا کے نبی کریم دا ذکر سننے والے اج بھی اپنے نبی نو پیڑا تے دردہ سنائیے او سونا کدی واضی علم و دین دی طرح بلا لیندا گئے کدی سونا اپنے غلاماں دے بیڑیاں وچ پھیرا پا بھی جاندا رسول کے غلام ہے کدی سونا غازی علم و دین طرح بلا لیندا ہے تے کدی سونا آپ ہی پھیرا پا جاندا ہے جی میں بصیری دی کلی نو بھاگ لایا سی او رو کے عرض کیتی سونے بادشاہ صاحب مزہ آیا تے سبحان اللہ بن رہی ہے اجے نہ میاں صاحب پڑھیا تے نہ اجے میں سخی صاحب پڑھیا تے رو کے عرض کردا سونے اج تو نہ آیا تے میں نے مار مار شریکہ مار دے نہیں تے رو کے عرض کردے سناوا کی مترداں دی کہانی یا رسول اللہ سناوا کی میں درداں دی کہانی یا بڑی حضور محبت آپ دی تے رو کرد کردہ سناوا کی میں درداں دی کہانی یا رسول اللہ سعید بھائی رو کے اد کردہ سناوا کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناوا کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے
صفیں کچھ میں ربانی یا رسول اللہ خدا دے صفیں کچھ میں ربانی یا رسول اللہ خدا دے واسطے یا رسول یا رسول اللہ یا رسول اللہ خدا دے صفیں کچھ میں ربانی یا رسول اللہ آپریشن تھیٹر میں بیٹھے اپنے نبی نو ساتھ مارے آ گئے ایک کاموں کی دے شہر سے بیٹھ جب نبی کریم نو ساتھ مارے آ حضور دے غلاموں جڑے بلے تھوڑی دیر بعد راشد بھائی ڈاکٹر اندر آپریشن کرن واسطے ڈاکٹر اندر داخل آئے بادشاہ صاحب نبی کریم دے غلاموں ڈاکٹر دیاں اکھاں پھٹیاں رہ گئیاں تے ڈاکٹر ویکھ کے حیران رہ گیا او جڑا اٹھ کے بیٹھ نہیں سی سکدا آپریشن تھیٹر وچ ٹریا پھردا اے نالے محمد درود پیا پڑھدا حضور جانے عالم دے غلاموں ڈاکٹر کہنے لگے یار تیرا تو جے آپریشن ہونا ہے تو وہ کہنے لگا ڈاکٹر صاحب ملک صاحب ڈاکٹر نو کہنے لگا ڈاکٹر تو نکا ڈاکٹر ہے مدینے دا تاجدار آ کے ہاتھ پھیر کے بھی ٹر گیا سنگ لائیے نا مائی نال تے ہوئے طلب سچی پکار ہوئے سچی ایویں نہیں ڈاکٹر صاحب کو دوائی لئی رام آ گیا تے آ گیا نہیں تو بدلنا آ گیا ایویں نہیں یقین بن کے جے سجن نو آواز مارے تے مدینے دا تاجدار آ بھی جاندا ہے آپ میں تنوں ایسے تے میٹھی جی گل سناواں جو سبحان اللہ بولے تا میرے عشق و محبت امام اعلی حضرت آپ نے اپنے ملفوظات سے لکھیا کہ وقت دا بادشاہ مغل بادشاہ وقت دا بادشاہ ایک دن جڑے ویلے خواجہ اجمیر دی بارگاہ چ گیا نا قاری صاحب اے نا سانو ایتھے ہی چاس آنی ہے تھوڑا جا برداشت ہو گیا ہاں ٹھیک ہو گیا اچھی سبحان اللہ حضور جانے عالم دے غلاموں بادشاہ شہنشاہ چشت اہل بہشت حضور بابا صاحب دے پیر قطب الدین بختیار کاکی تھی انہاں دے دادا پیر حضرت خواجہ غریب نواز ہند والی سرکار انہاں دے مزار تے وقت دا بادشاہ مغل گیا نا تے بادشاہ مزار اندر جان لگیا نا تے باہر ابو توجہ ہے بیلیو پتر بہ جائے بہ جا نہ جا تیرے والے 7 بندے ویندے پنے بہ جا میں جا مسئلہ نہیں سنادا جن دے وچ توجہ ہو اٹھنا نہیں میرا پتر تھلے تھلے جو مرضی کیتی رکھ او بادشاہ جدو اندر جان لگیا نا مزار تے ایک فقیر کھڑا سی تے فقیر کہندا پیا سی یا خواجہ مینوں اکھاں دے دے یا خواجہ مینوں اکھاں دے دے تے بادشاہ نوں اودے تے ترس بڑا آیا تے بادشاہ پوچھدا ہے بیلیا کدوں دا منگدا پیا تے فقیر کہن لگا حضور 10 سال ہو گئے منگن دے بادشاہ نے کہا خواجہ دے دار تے 10 سال منگنا پیا کہندا حضور 10 سال ہو گئے نے آپ نے فرمایا او بادشاہ نے میں اندر سلام کرن جاندا پیا واپس آن تو پہلو تیری اکھاں نہ روشن ہوئیاں تے میں تیرا سر ہی قلم کر دیاں گا
کانن دے والے غلام جڑے ویلے بادشاہ انی گل کر کے اندر چلا گیا ہے تے خواجہ اجمیر دی بارگاہ چ سلامی پیش کیتی بادشاہ جڑے ویلے تھوڑی دیر بعد واپس آ گیا برکی کوریا چ بیٹھ کے نبی کریم دا ذکر سننے والے ہو بادشاہ جڑے ویلے واپس مڑیا اس مقام تے اس فقیر وال چھاتی ماری ہے ہن فقیر وال ویکھیا ہن اکھاں دا نور آ گئے تے کہنے لگا بادشاہ مینوں وقت دا بادشاہ پیا لگ گئے بادشاہ کہنے لگا بیلیا کیویں اکھاں لب گئیاں نے کہنے لگا بادشاہ جی جدوں تسی مینوں دھمکی لائی ہے جدوں تسی آکھیا کہ میں سر وٹ دیواں گا تیرا سر قلم کر دیواں گا اگے ایویں ایویں منگدا سا مل جاندیاں پھر بھی خیر نہ ملدیاں پھر بھی خیر لیکن سونیا جدو میری جان نو بن گئی میں لوگ عرض کیتی خواجہ جی جے اج اکھاں نہ ملیاں اکھاں تے جان گیا سر بھی جاوے تے مینوں اکھاں دا نور مل گیا کہن لگے اس ہو دی آواز نال اندر دی آواز نال اکھاں ملیاں تے مینوں اکھاں مل گئیاں نے گل ہے کہ سات مارن دا انداز ہوئے چاہت ہوئے تے اج بھی مدینے دا تاجدار کرم فرما دیندا ہے جے تسی سبحان اللہ بولو تے سخی سلطان باو دا مصرع قریب آ گیا ہے سنگ لایا ہوئے نا سونیا نال کی نام ہے میرے چاہے جوید بھائی جوید بھائی جے سنگ لایا ہوئے نا سونے نال تے پھر بندہ ایویں تر جاندا ہے جے سنگ جھوٹا نال لایا ہوئے تے پھر بندے نے ناکام ہی ہونا تے مدینے دے تاجدار نال سنگ لا جتھے سنگ لاویں تے بیڑے پار ہو جاندے نے یا اللہ جڑا اچھی سبحان اللہ بولے راتی سویں مدینہ ہی نظر آ جاوے یا اللہ جڑا اس تو اچھی سبحان اللہ بولے اپنی ماں نال عمرہ ہی کر آوے یا اللہ جڑا اس تو چی سبحان اللہ بولے راتی سویں مدینے دا تاجدار ہی آ جاوے ہن کام ایتھے ہی رکھیا جی آسی صاحب دا تانوں جملہ بڑا پسند ہے میں تاں یہ کہہ دیتا ہے اچھی سبحان اللہ تے عاشقاں دے امام فرماتے نال کو سنگی او یارا سنگ کریے او کل نو لا زنا لائے ہو تمہیں کبھی او یارا تربوز نچھی دے او بھاوے توڑ مکے لجائے ہو کعوہ دے او پت ہنس نچھی دے او بھاوے موتی چو چگائے ہو کاڑے نہ مٹھے ہوندے حضرت باغ او بھاوے سیمنا کھنڈ پائے ہو بادشاہ صاحب نیوی دا فرق ہے تے دسو کاڑے نہ مٹھے ہوندے حضرت باغ او بھاوے سیمنا کھنڈ پائے ہو بھاوے سیمنا کھنڈ پائیے ہو آؤ میں چھتی چھتی تھوڑا جا نبی پاک دا ملاد پڑھنا جے میں 30 منٹا جے 1.5 گھنٹے دی چاس کرا دے وہاں پھر تے راضی جے بھی دل ہی ٹھارنا ذکر نہ تے میں پونے گھنٹے چ ٹھار دیواں پھر مینوں رخصت تے ملنی چاہیے نا اچھی سبحان اللہ سناؤ پھر ساؤنڈ دی چاس آ رہی کہ نہیں آ رہی ہاں اے بیلی آپاں نوں سمجھدا ہے کردا تے خراب ہے لیٹ آندا ہے لیکن اے بھی چاس بھی کراندا ہے اے ساڈی رمج نوں سمجھا ہویا اسی اینوں سمجھا ہویا آؤ جانے عالم دے غلام اللہ دا قرآن فرماندا ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین اللہ فرماندا ہے نور آ گیا او نور جدوں مدینے دے تاجدار دا اپنی اماں دے پیٹ دے وچ آیا نا
ਉਹ ਜੁਮਾਤੁਲ ਮੁਬਾਰਕ ਦੀ ਮੁਬਾਰਕ ਰਾਤ ਸੀ ਤੇ ਕੁੰਡਿਆਂ ਵਾਲਾ ਮਹੀਨਾ ਸੀ, ਜਿਸ ਮਹੀਨੇ 'ਚ ਆਪਾਂ ਕੁੰਡੇ ਨਹੀਂ ਕਰਦੇ ਇਮਾਮ ਜਾਫਰ ਸਾਦਕ ਦੇ। ਉਹ ਮਹੀਨਾ ਸੀ ਰਜਬੁਲ ਮਰਜਬ ਦਾ ਔਰ ਜੁਮਾਤੁਲ ਮੁਬਾਰਕ ਦੀ ਰਾਤ ਸੀ, ਜਦੋਂ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਨੂਰ ਅੰਮਾ ਜਾਨ ਦੇ ਪੇਟੇ ਅਤਹਰ ਦੇ ਅੰਦਰ ਕਰਾਰ ਪਕੜਿਆ, ਜਿਹਨੂੰ ਪੰਜਾਬੀ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਵੱਜ ਜਾਣਾ। ਹੁਣ ਜਦੋਂ ਨਬੀ ਦਾ ਨੂਰ ਅੰਮਾ ਦੇ ਪੇਟ ਵਿੱਚ ਵੱਜ ਗਿਆ ਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਆਸਮਾਨਾਂ 'ਚ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਮੁਬਾਰਕ ਦਿੰਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਫਰਿਸ਼ਤਿਓ ਹੁਣ ਉਹ ਆਉਣ ਵਾਲਾ ਜਿੰਦਾ ਪੂਰਾ ਜੱਗ ਹੀ دیਵਾਨਾ ਹੋਵੇਗਾ। ਤੇ ਜਾਨਵਰ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਮੁਬਾਰਕਾਂ, ਮਸ਼ਰਕ ਤੇ ਮਗਰਬ ਦੇ ਜਾਨਵਰ। ਅੱਛਾ ਤਵੱਜੋ ਕਰੀ ਬੇਲੀਆ, ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਲਫ਼ਜ਼ ਵਿਖਾਣਾ ਮੇਰੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਹੈ। ਕਦੀ ਜਾਨਵਰ ਕਿਤਾਬਾਂ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਮਸ਼ਰਕ ਦੇ ਜਾਨਵਰ ਮੁਬਾਰਕਾਂ ਦਿੰਦੇ ਨੇ ਮਗਰਬ ਦੇ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ, ਮਸ਼ਰਕ ਦੇ ਮਗਰਬ ਤੇ ਮਗਰਬ ਦੇ ਮਸ਼ਰਕ ਦੇ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਸ਼ਮਾਲ ਜਨੂਬ ਦੇ ਜਾਨਵਰ ਮੁਬਾਰਕ ਦਿੰਦੇ ਨੇ। ਜਾਨਵਰੋ ਹੁਣ ਕੋਈ ਕੁਲੀਆ ਕਾਇਦਾ ਕਾਇਮ ਕਰਨ ਵਾਲਾ ਮਦੀਨੇ ਦਾ ਤਾਜਦਾਰ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ। ਔਰ ਤੀਸਰੀ ਗੱਲ ਵਿਦਾਇਆ व ਨਿਹਾਇਆ ਦੇ ਹਵਾਲਾ ਨਾਲ ਹਸਾਨ ਬਿਨ ਸਾਬਤ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ 7 ਸਾਲਾਂ ਦਾ ਅਜੇ ਬੱਚਾ ਸਾਂ, ਮੈਂ ਮਦੀਨੇ ਕੇ ਮੱਕੇ ਦੀ ਗਲੀ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਯਹੂਦੀ ਨੂੰ ਰੌਲਾ ਪਾਉਂਦਾ ਵੇਖਿਆ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਯਹੂਦੀਓ ਬਾਹਰ ਨਿਕਲੋ। ਯਹੂਦੀ ਇਕੱਠੇ ਹੋਏ, ਕਹਿੰਦੇ ਆਪਣੀ ਚੁਦਰਾਟ ਖਤਮ ਹੋ ਗਈ ਜੇ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਖੈਰ ਏ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਅੱਜ ਉਹ ਸਿਤਾਰਾ ਚਮਕਿਆ ਜਿਹਨੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਆਉਣ ਦੀ ਖਬਰ ਦੇਣੀ ਹੈ। ਆਪਣੇ ਤੇ ਆਪਣੇ ਗੈਰ ਵੀ ਮੰਨਦੇ ਪਏ ਨੇ, ਤੇ ਫਿਰ ਜੇ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬੋਲੋ ਤਾਂ ਮੈਂ 7 ਸ਼ੇਰ। ਤੇ ਇੱਥੇ ਸਾਡੇ ਬਾਬੇ ਫਰਮਾਉਂਦੇ ਇਹ ਖਾਣਾ ਆਇਆ ਜਿਦੇ ਆਇਆ ਬਹਾਰਾਮ ਸੁਰਾ ਪਈਆ ਕਾਨਾ ਆਇਆ ਕਾਨਾ ਆਇਆ ਕਾਨਾ ਆਇਆ ਕਾਨਾ खाना आया जिदे आया बहाराम सुरा भैया खिले ने फुल लचे कलियां बहाराम सुरा भैया खिले ने फुल लचे कलियां बहाराम सुरा भैया। नबी करीम दी पाक अम्मा जान फरमादियां ने जदों मदीने दा ताजदार मेरी गोदी विच आया है, मैं जेवे रावां दे विचों लंघनी आ, उथों दे आसे पासे दरख्त वाले मैनू सलामियां देंदे ने। मैं जेड़े भी राह चों लंघनी आ, जे मेरे पैर दे थल्ले पत्थर आंदा है, ओ पत्थर पत्थर नहीं रहिंदा, ओ मोम बन जांदा है। ते मैं उस पत्थर कोलों पुछया पत्थरा दस विश विश क्यों जाना है, दस तू पत्थर तेरी असल विच सख्ती है, तू ते पत्थर तू नरम क्यों हो जाना है। ते पत्थर कहन लगा बेलिया मैं पत्थर जरूर लेकिन मैं नबी दी अम्मा दा हयात अदब करना, मैं नबी दी अम्मा दा हयात अदब करना वा। पत्थर अपना पत्थर विच नहीं रहिंदा, अपनी आकल छड्ड देंदा है ते मुहम्मद नू मन जांदा है। ते फिर सुनिया अपने अकीदे ते मान करया कर, सानू ते उस पत्थर ने दस्या है मुहम्मद अजे आए नहीं, अदब पहलो पे होंदे ने। ते सुनिया नू मेरा ना मारिया करो, सुनी का मुहम्मद आन ते अदब कर दे। हक फरीद या फरीद सुनियो मुबारक होवन तुहानू। वो साडे नाल पत्थर चंगा, उस बंदे नालों पत्थर चंगा।
جڑا نبی ہجے آیا نہیں. گل نوں سمجھا کریں. پرے پنچایت والے لوگ بھی بیٹھے ہو, سمجھدار لوگ بیٹھے ہو. گلاں نے دو, ٹپے نے دو, باتاں نے دو, لیول نے دو, سٹیپ نے دو. پہلا سٹیپ ہے نبی دا نور ماں دے پیٹ چ آیا. دوسرا سٹیپ ہے کہ نبی دی آمد ہوئی. دو سٹیپ بن گئے. فرشتے تے اجے پچھلے سٹیپ تے گالے تے مبارکاں پہ دیندے نے تے پتھر حیا پہ کردے نے. او بیلیو اسی تا اس تے مبارک تا نہیں دیندے, اسی تا نبی پیدا ہون تے پہ دینے. سیانے آدھے نے ساڑھے تو تا فرشتے ٹپا آغا نے, ساڑھے تو ایک مقام ایک سٹیپ ساڑھے تو بھی تام ہے. پتہ لگے اسی او کام کرنے ہیں جڑے نوریاں دا کام ہے تے ادب کرنے ہیں. جو تسی سبحان اللہ بولو تے سخی سلطان باؤ دا مصرع نہ سناواں. جڑا نبی پاک دا میلاد بناندا او پتھر تو سکھ لوے کہ پتھر نبی دے آن دا حیا کردا, سنی بھی حیا کردا. تے سخی سلطان باؤ فرماتے علم دے پڑھیا جوہر نہیں بندے تو جڑے ہو بنزا تے کمینے وہ پتلو سونا او یارا کدی نہیں جے بندا او بھاوے چڑیے لکھ نگینے او شما کھولا او کدی رات نہیں لبدی او بھاوے ہوون لکھ خزانے او باجو ید بے نجات نہ باہے باجو ید بے نجات نہ باہے او پاوے مریے بچے مدینے ہو باجو ادب نجات نہ باہو پاوے مریے وچ مدینے ہو. نبی پاک دی والدہ فرمانیاں جدو سونا میرے پیٹ چایا نا تے میں نے مبارکاں آندیاں نے مختلف نبیاں دیاں تے میں صاحب قصص الانبیاء دے حوالے نال پڑھیا. لو جی 5 منٹ اور تقریر رہ گئی جی. اللہ تعالیٰ خوش رکھے, اچھی سبحان اللہ. 40 منٹ ہو گئے نے تے گل تے نا بھی مزہ آوے تے پتہ نہیں لگدا ٹائم دا. تے کئی بیلی 5 منٹ بولن تے آندے نے بس کر یار مہربانی تیری آ جان چھڈ بھی دے. اے حضور دے عشق دا فیض ہے, سارا کرم نوازی ہے. تسی سبحان اللہ بولو. میں چھتی چھتی نبی دی ولادت پڑھا. میرے کو صرف 2 مصرے نے, ایک سخی صاحب دا تے ایک محمد علی ظہوری قصوری دا. میں او پڑھ کے تے میں وائنڈ اپ کرن لگیا. یا اللہ جڑا ٹل لا کے سبحان اللہ بولے اوندا وقت بھی اوڈا ٹلاں والا کر دے. اللہ تعالیٰ خوش رکھے. آؤ جانے عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں. آپ فرماندے نے پہلا مہینہ اللہ دا نبی آدم, دوسرا مہینہ اللہ دا نبی شیس, تیجا مہینہ اللہ دا نبی ہود, چوتھا مہینہ ادریس, پنجواں مہینہ نوح, چھٹا مہینہ 40,000 نبیاں دا دادا ابراہیم مبارکاں دین آ گئے. نیامنا تینوں مبارکاں ہون. لے پھر سلطانی دا ٹچ سن. نیامنا تینوں مبارکاں ہون, تیری گودی دے وچ نبیاں دا امام آن والا ہے. حضور جان عالم دے غلاموں, نبی پاک دی ولادت دی خبراں پہلو نبی آ کے سلامیاں پہ دیندے نے. او مچھلی یونس علیہ السلام نو جن نے اپنے پیٹ وچ چکیا تے سمندر وچ تیر دی پھر دیے. شام نو ساریاں مچھیاں سمندر دیاں اون دے آسے پاسے آ کے انہوں سلامیاں دیندی. او وڈی مچھی پوچھدی نہیں خیر ہے کیوں آندیاں جے؟ کہنے لگیاں مچھی تو اگے بھی سیں, تینوں اگے سلامیاں تالی کر دیاں ساں, تو مچھی عام سیں. ہن تیرے پیٹ وچ اللہ دا نبی ہے, اسی تو انہوں سلامیاں دین آنیاں. جس پیٹ دے وچ اللہ دا نبی ہوئے مچھیاں انہوں سلامیاں دین دیں, تے جس پیٹ وچ اللہ دا آخری محبوب ہوئے انہوں انبیاء آ کے سلامیاں دین دیں. حضور جان عالم دے غلاموں, میں چھتی چھتی ولادت پڑھا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی. آپ فرماندیاں نے جس رات سونا آن والا سی,
سونا جس رات پیدا ہونا سی نا آپ فرماندیاں رات جا رہی تے دن چڑھن لگیا جے سوجرا ہون لگیا اس تو تھوڑا جا پہلو دا وقت دے تہجد دا آخری ٹائم سی آپ فرماندے نے میں کمرے وچ کلی میرے آسے پاسے کوئی ہے بھی کوئی نہیں دائی بھی کوئی نہیں تے آپ فرماندیاں میں تھوڑی جی ڈری کہ آسے پاسے تیاں بہناں گھر دیاں ہوندیاں نے دائیاں ہوندیاں نے تے میں کلیاں تے میں سردار مکہ دی نوح ہاں تے میرے کول کوئی نہیں ہے گا تے آپ کہندیاں میں تھوڑی جی ڈری اچانک میرے کمرے دی دیوار پھٹی چار اچھے لمبے قد دیاں آفتاب تو بھی سونیاں بیبیاں آ گئیاں جامع المعجزات چ لکھیا ہے ایک بی بی آ کے اگے بہ گئی ایک آ کے سجے بہ گئی ایک آ کے کھبے بہ گئی تے ایک پیچھے بہ گئی اما آمنہ آندیاں میں اور ڈر گئی آیاں بھی کند پاڑتے نے تے آ تے گھیر بھی لے آنے کانند والے جو غلام ہو نبی کریم دی والدہ اما جان فرماندے جب نے نبی کریم دی ولادت دا ویلا قریب آیا آپ فرماندیاں نے اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی اچانک چار اونچے لمبے قد دیاں بیبیاں آ گئیاں ایک بی بی سامنے آ کے بیٹھ گئی ایک آ کے سجے بیٹھ گئی ایک آ کے کھبے بیٹھ گئی تے ایک پیچھے بیٹھ گئی سیدہ آمنہ فرماندیاں بی بی کتھوں آیا جے کیویں آیا جے سب تو وڈی بی بی ہونا چ بول کے کہن لگی کہ آمنہ یہ ڈر نا اسی جنت دے وچوں آیا وا سب تو وڈی بی بی بول کے کہن لگی یہ ڈر نا میں اللہ دے نبی آدم دی بی بی حوا دوسری بول کے کہن لگی میں اللہ دے نبی ابراہیم دی بی بی سارا وا تیجی بی بی بول کے کہن لگی میں جنہیں فرعون دے سامنے اللہ دا کلمہ پڑھے آگے بی بی آسیہ وا چوتھی بی بی کہن لگی نیا بنا تیے ڈرینا میں اللہ دے نبی عیسیٰ دی اماں مریم سیدہ آمنہ فرما دیا نے کتھوں تے کیویں آیا جے یک زبان ہو کے بول کے چارہ دیا چارہ کہن لگیا نی آمنہ اسی جنت وچوں آیا وا نالے محمد دیا دائیاں بن کے آیا محمد دیا دائیاں بن کے آیا وا تے آپ فرماندے نے اچانک میرے وچوں نور نکلیا اچانک میرے چو نور نکلیا خارج منی نور لفظ کتاباں وچ موجود نے ایک نہیں 20-25 کتاباں وچ موجود نے میرے چو نور نکلیا تے اس نور دا اتنا چانن پورا کائنات روشن ہو گئی ہے تے ساڈا قصور دا بابا محمد علی ظہوری قصوری تڑپیا جو بولو سبحان اللہ تا آپ رحمت اللہ نے فرماتے نے دور دنیا تو ہنیرا ہو گیا دور دنیا تو ہنیرا ہو گیا دور دنیا سے ہنیرا ہو گیا جب تیرے میرے کریم آقا کی ولادت ہوئی ہے پہلے باپ نو چھٹے مارے جاندے سن اپنی ماں نال بچے نکاح کر لیندے سن اپنی دھیاں نو زندہ ہی دفن کر لیندے سن دنیا والے سونا آیا گئے باپ نو جنت دا بوا بنا چھڈے آئے تے ماں دے پیراں دے تھلے جنت رکھ دتی تے کملی والے نے فرمایا جڑیاں دو دھیاں دی پرورش کر گئے انہاں دا چنگی تھارا شادی تے نکاح کرے قیامت دا دیہڑا ہوے گا میں محمد عربی تے او بندہ جڑا دھیاں نال پیار کرے قیامت دے دیہڑے نال نال ہوواں
گئے دنیا والے پھر میں کیوں نہ آکھا جتھے کفر دے ہنیرے سن جتھے کائنات دے اندر ہنیرے ہنیرے سن جتھے کسے دا ادب کوئی نہیں جاندا سی اوتھے سونے دا چانن پیا گئے پوری کائنات دے اندر روشنی ہو گئی ہے پھر میں کہا تھا دور دنیا تو ہنیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا ایک منٹ بھائی چپ کرو ہاں جی پوچھو جی جی بس میں آ رہا سر ممبر تے بیٹھ مینوں بلوائی جاندے نے بس نہ کرو تو پھر بھی پونا کوئی گھنٹہ تقریر ہو گئی 50 منٹ ہو گئے نے تے میں کوشش کی تھی نہیں میں 1.5-2 گھنٹے بھی پڑھن والا بیلی ہاں لیکن اب مجبوری دے تحت بیلی ہو اگلیاں دا بھی آپا دل نہیں خراب کرنا بس آخری شعر پڑھن میں ایک پڑھدا پیا دور دنیا یہ پورا کر کے جاواں گا یہ پورا کر کے جانا دور دنیا تو ہنیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا توجہ کر حضور دے غلاماں جدو سونا آیا تے چانن ہی چانن ہویا یہ پورا کرن لگیا جدو چانن ہویا نا تے چانگ والا پیر بھی تڑپیا اس چان چڑھن تو فرماندے نے چڑھ وچ نہ تے کر روشنائی میں پورا کر چلیا بے سونے اللہ سلامت رکھے تے سخی سلطان باو فرماتے چڑھ وچ نہ ایک گل کوڑی دے نہیں نبی آئے نے تے چانن ہو گیا تے بابے نے ایویں شعر نہیں لکھیا ہر شعر بالکل فٹ لکھیا تے سخی سلطان باو فرماتے چڑھ وچ نہ تے کرے روشنائی او تیرا ذکر کریں دے سارے گلیاں گئے او وچ پھرن نہیں مانے او جویں لالا دے ونجارے شالا مسافر کوئی نہ تھی وے او یارا پکھ جنات بھارے میں قربان اونا تھی باہو جنہوں ملیا نبی سہارا میں قربان ہونا تے باہو جنہوں ملیا نبی سہارا وہ نبی پاک دے دادا جاننا اللہ دے گھر چ سن چھتی نال گھر آئے آپ آندے نے رستے چاندہ پہ تے وڈے وڈے پرندے ویکھے آمنہ دے گھر دے اتے آندے نے میں اکھاں ملیاں سچ ویندا پیا کہ سپنے چا دادا آندے نے میں آیا آ کے دروازہ کھڑا اندروں فوراً آواز آئی آمنہ تھی دی جی ابا جی آپ فرماتے دروازہ کھلے سامنے میری بیٹی آمنہ تے اندر تے کوئی کمزوری نہیں کوئی نکاحت نہیں کوئی بیبیاں والی گل نہیں تے میں پوچھا تے یہ خیر ہے کہنے لگی بابا جی محمد آ گئے نے تے دادے دا دل کرتا پوتا ویکھاں پوترا ویکھاں تے کہنے لگے تے یہ منو نہیں وکھانی ہے کہنے لگی بابا جی او ویکھو پنگوڑے چ لیٹ رہے نے تے شیر دی طرح نکے نکے خراٹے پہ لیندے نے دادا عبد المطلب آندا میں انج کر کے ویکھیا نا تے سونا محمد عربی اتے سبز رنگ دا کپڑا ہے تھلے سفید رنگ دا کپڑا ہے تے سونا شیر دی طرح سو رہے ہیں آپ فرماندے نے میں کہتی یہ منو بھی وکھا
تے کہن لگے دل تے کردا نا جندا پوترا محمد عربی ورگا ہوے ایتھے تے پنڈ دا بابا نہیں مان وہ تے بابا بھی نبی پاک دا دادا سی نا آپ فرمان لگے مینوں لے آ کے اس بی بی آمنہ نے دیتا کانند والے دے غلام فرمان دے جڑے بی بی آمنہ سیدہ طیبہ زہرا نے لے آ کے محمد نو میری گودی وچ دتا تے آپ فرمان لگے میرا دل کیتا میں پورے مکے وچ رولا پا دیواں میں اپنا پوترا پورے مکے نو وکھاواں تے سارے مکے دی گلیاں چ اعلان کراں دنیا والے آؤ دیکھو میرے پوترے ورگا کسے دا پوترا ہی کوئی نہیں پورے جگ وچ رولے پہ جاول جلے آن سے جگ نور نور ہو گیا آگے فرماد نے میرا دل کیتا میرے خون نے کھالا مارے میں اپنا بچہ لے جا کے پورے مکے دے اندر چودھریاں نو وکھاواں دنیا والے کسے دا پتر ایڈا سونا ہے تے وکھاو آپ کہنے لگے جڑے میں ایک قدم ہی چکے آئے کہ اچانک کسی نے میرا بازو پکڑے آؤ میری آواز بند ہو گئی آپ فرماتے جڑے ویلے میری آواز بند ہوئی ہے حضور دے غلام غیب چو آواز آئی عبدل مطلب جی ہجے نو دنیا نہیں ویکھنا ہجے رب دے نوری ویکھن گے رب دا جگ ویکھے اجے اینو دنیا دا نہیں ویکھنا مکے والے نے نہیں ویکھنا اجے پورے رب دی کائنات ویکھے گی آپ فرماتے نے میرا اوتھے ہی آواز بند ہو گیا میں کتاب وکھانا میرا کام ہے بیلیو اے میرے نبی پاک دا میلاد جے جڑا میں مختصر جہا پڑھیا تسی سبحان اللہ بولو ایک شعر میں پڑھ دینا بس اجازت منو بڑا ٹائم چڑھ گیا سوئی تو سوئی اچھی سبحان اللہ پڑھتا ہوں تہاڈے پاروں میں آگاں گل سنائی نہیں تے گل اوتھوں تک ہی سنانی سی اگلی بھی سنا تھی اچھی سبحان اللہ نہیں بولنا ہن تو نہ بولے نا شوشانہ نہ دے سبحان اللہ حضور جانے عالم دے غلام میاں صاحب کہندے نے کہ یاری سونے نال لا مینوں اے میلاد ایتھے ہی بڑا سارا آندا سی لیکن وقت دی خاطر تسی بھی تھوڑا جہا تعاون کرو تے پھر رانجھا میں راضی چنگی طرح کراں گا راشد نا یار نا ہن کچھ نہ آکھی ہن کچھ نہ آکھی اگوں مینوں گالاں پے جانیاں نے نا اچھی سبحان اللہ بچی والا واقعہ یار ادھار کر لو اوتھے آ جاؤ کمنٹ سنا دینا تانوں سرنگی والا نہیں بچی والا ہی ہوندا یار پھر اچھا آپ کہندے نے دروازہ کھولیا تے اگوں چھوٹی جی بچی کھڑی ہے تے بچی کہن لگی بابا بچی کہن لگی جی تسی کون ہو تے میرے منہ چ نکلا میں تے گھر دا مالک ہاں تے بچی نے بس میری لتاں نوں جفا ہی ماریا تے بچی رون لگ پئی کہن لگی بابا کتھے ٹر گیا سی کملی والے نے گل کی بچی نے میری لتاں نوں جفا ماریا تے بچی رو گرد کر دی وے بابا کتھے ٹر گیا سے وے بابا میں تے تیری راوی ویکھدی رہی وے بابا میں تے بوئے چ کھلو کے باجا مار دی رہی وے بابا کتھے ٹر گیا سے وے بابا میں تے تیرے راوی تک دی رہی کملی والے میں بچی نوں دھکا ماریا تے اندر
گھر چلیاں نہیں تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے دھیاں لے پردیس میں بابل حضور بڑی محبت ہو گئی آپ دی میں قربان آپ تو جاڑے واسطے شعر پڑھن لگا ہن حالانکہ نہیں آ رہا سن لو ویڈیو اسی دیکھ کے چلن والے نہیں اسی پیار کو دیکھ کے چلن والے ہاں ہن تے ٹائم پورا ہو گیا نا میں اس بھائی دی محبت نو پر شعر پڑھن لگا اونچی سبحان اللہ بولو تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے دھیاں پردیس میں بابل گجرا نہیں جاگیرا چپ رہنا بجھنا کہنا یارا دیا دیا تقدیرا میں اپنے وعدہ میں وفا کیتا تقریباً 1 گھنٹہ تقریر ہو گئی ہے پھر بھی جاندیا میں پھر ایک باری ملک برادران دا